نبی دے جوڑیاں تو وار کے بلال سٹ دے. حضرت بلال حبشی دے تکلیفاں دے وچ نا روز بروز اضافہ. حضرت بلال حبشی نو پھر کولیاں تے لٹایا گیا. کوئلے پورے جدو دے چھولے بلند ہوئے کولے بنے نا تے بلال حبشی دی کانڈ کولیاں تے آئی. بڑے درد بڑے کرب بڑی تکلیف حضرت بلال حبشی برداشت کیتی. تے بلال آدھے جدو کولیاں تے میرا جسم لٹیا نا تے میں استغاثہ اپنے دل دے وچ گل کیتی کوئی تے حضور نو جا کے دس تے آقا تواڈا بلال تواڈے عشق دے وچ کنیاں ماراں پیا کھا رہے. عشق تے اگ دا سیک برابر او سانو عشق دا سیک چنگیرا. اگ تے ساڑے لکڑیاں کانے عشق ساڑے تن میرا. سانو پوچھیا عشق دے مفتی دسو عشق دا دارو کیڑا. غلام فریدا اتھے کوئی نہ پہنچے جتے عشق ہوراں دا ڈیرا. حضرت بلال آدن میرے دل جو آہ نکلی کوئی تے جا کے حضور نو دس چھڑے. بس آ نکلی میرے نبی نے اپنا دیدار عطا فرمایا. حضرت ابو بکر صدیق آ گئے. میرے نبی دا جلوہ جدو میں ویکھیا حضرت بلال آدھے نے مینوں پھر نہیں پتہ لگا میرے تھلے کولے وشے نے یا پھول وشے ہوئے. حضرت بلال آدھے نے میں آہ کیتی. اے آہ ہے نا جڑی آہو زاری اے رب دا عرش بھی ہلا چھڑ دی. ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی. ہجر نبی میں آہ کہاں بے اثر گئی. تڑپے جو ہم یہاں تو مدینے خبر گئی. حضرت بلال حضرت صدیق اکبر پہنچ کے امیہ بن خلف دے کول. میرے نبی نے فرمایا اے صدیق اکبر ساڈا بلال ساڈے عشق دے وچ بڑیاں ماراں پیا کھا رہا انہوں خرید کے آزاد نہ کریے. جی آقا جنج تواڈا حکم ہے. حضرت صدیق اکبر جان لگے تو میرے نبی نے فرمایا ساڈا حصہ بھی شامل کر لوے. حضرت صدیق اکبر کے امیہ بن خلف نو جا کے آدھے امیہ بن خلف دس میں بلال نو خریدن آیا جو منگے گا لبے گا. انہیں آکھیا 1000 دینار لینا ہے تے بلال دینا ہے. آپ نے 1000 دینار دی تھیلی دیتی. آکھیا دے بلال. بے ایمان سی حیران ہو گیا جنہاں نو کوڑیاں دے پا نہ لوے اتنا مل لگ گیا حضرت بلال دا. آکھن لگا میں تے 2000 دینار لینا ہے. میرے صدیق اکبر نے آکھیا لے 2000 دینار. آکھن لگا میں 3000 دینار لینا ہے. صدیق اکبر نے 3000 دینار دی تھیلی بھی کڈی. آکھن لگا تواڈے نال ایک نستور نامی غلام ہے گورا رنگ اے دا اے مینوں دینا جے تے بلال لینا جے. آپ نے ہے بھی تیرا اے دے بال بچے بھی تیرے دے بلال اے بھی تیرا اے دے بال بچے بھی تیرے تو دے بلال. تواڈی توجہ ہوئے تے سبحان اللہ تواڈی پورے وزیر آباد وچ آواز پہنچ جانی ہے. مینوں دسو صدیق اکبر مال کنا کو لے کے گئے ہونے. صدیق اکبر نہیں جاندا زمانہ عظمت صدیق دی نہیں جاندا زمانہ عظمت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. سب کچھ نثار کیتا چھڈی سوئی بھی نہ اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی. آ تینوں میں دکھاواں دشمن صدیق دے چہرے دا نور لے گئی قدورت صدیق دی. پوچھو رسول پاک تو قیمت صدیق دی. حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ پھر بولن لگا تے نال دے آکھا کوئی آ کر جیڑی ڈیمانڈ کرنا تیری پوری کیتی جا رہی. چپ ہو گیا. حضرت صدیق اکبر نے لجپال صدیق نے بلال حبشی دی باں پھڑی لے کے چلے. امیہ بن خلف نا ہسیا ٹھٹھا کیتا انہیں مذاق کیتا. جدو ہسیا نا حضرت صدیق اکبر موڑ کے ویکھیا کیا فرمایا. آپ نے فرمایا کیوں ہس رہے ہیں. کہنے لگا میں تے تانوں بڑا دنا تاجر سنیا بھی سی تے سمجھیا بھی سی اج تسی گھاٹے دا سودا کھا کے جا رہے ہو. حضرت صدیق اکبر نے فرمایا کیڑا گھاٹا اساں کھا لیا. آہ حضرت بلال نو لے چلے گورا غلام دتا جے جنہاں نو کوئی کوڈیاں دے پا نہ لوے 3000 دینار لے دے کے تے لے چلے ہو بڑا مہنگا سودا کیتا جے. حضرت صدیق اکبر دا جملہ سنو ٹھنڈ پی جاسی. حضرت صدیق اکبر نے آکھیا او بدبختا تو تے قیمت ہی بڑی تھوڑی لائی. تو تے او بدبختا تو تے اے قیمت ہی بڑی تھوڑی لائی ہے. آج اگر کسرا تے فارس تے خزانے تو منگنے لے آ کے بلال حبشی دے واسطے صدیق اکبر نے تیرے قدماں 'چ سٹ دینے سن. بلال حبشی نو لے جانا سی. بلال حبشی نو آپ نے بڑا وڈا جملہ بولیا ہوتا. آپ نے فرمایا تو تے قیمت ہی بڑی تھوڑی لائی ہے. آج اگر صدیق اکبر نو وکنا بھی پیندا صدیق اکبر نے وک جانا سی بلال حبشی نو لے جانا سی. صدیق اکبر نے وک جانا سی بلال حبشی نو. عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا. جتھے چاہے جھکا دے وے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے
خدا واہ عشقا تیری ادا تو بلال حبشی تیزی نال ٹرے بارگاہ مصطفیٰ چ پہنچے میرے نبی انتظار پہ کر دین تواڈی توجہ جی میرے نبی انتظار پہ کر دین بلال دا ایسے کڈے مقدراں والے حضرت بلال ہون گے جنہاں دا انتظار نبیاں دا تاجدار فرما رہے میرے نبی نال نال جملے پڑھدے پیو ساڈے عشق دے وچ ماراں کھان والا آ رہا جے ساڈے عشق دے وچ تتیاں ریتاں اُتے لیٹن والا آ رہا جے ساڈے عشق دے وچ جسم اُتے وزنی پتھر رکھوان والا آ رہا جے ساڈے عشق دے وچ کولیاں دی ریت اُتے کولیاں اُتے لیٹن والا آ رہا جے حضرت بلال درے مصطفیٰ تے پہنچے حضور دے بوئے تے پہنچے چہرہ مصطفیٰ ویکھیا اکھاں چترو آ گئے کھلے بوئے ویکھ کے تیرے دوارے گئے سن دلاں دیا مہربان درداں دے مارے آ گئے سن دلاں دیا مہربان درداں دے مارے تے بلال حبشی میرے نبی دے قدماں ڈگن لگے میرے نبی نے قدماں چکیا تے سینے نہ لایا سینے نہ لا کے پوری تقریر دا نچوڑ جملہ دین لگا میرے نبی نے حضرت بلال نو سینے نہ لا کے فرمایا بلال اٹھ اج سینے نہ لگ تیرا قدماں نہ لگن دا ویلا نہیں اج تیرا سینے نہ لگن دا ویلا آ گیا عشق مصطفیٰ بلال حبشی نو انعام پھر میرے نبی نے دتا بلال تو ساڈے عشق دے بڑیاں ماراں کھادیاں اساں تینوں انعام دین لگے آقا میرا کی انعام ہے فرمایا حشر دا میدان ہوئے گا سورج سوا نیزے تے ہوئے گا زمین تانبے دی ہوئے گی سب تو پہلے جڑا بندہ جنت تے جائے گا وہ میرا بلال او میرا سب تو پہلے جڑا بندہ جنت تے جائے گا وہ میرا بلال ہوئے گا میرے نبی نے فرمایا بلال اساں تیرے قدماں دی آواز تے جنت وچ بھی سنی معراج دی رات حضرت بلال دے قدماں دی آہٹ اساں جنت وچ بھی سن حضرات گرامی توجہ کریا جے حضرت بلال حبشی آپ سفر پہ کردے سن حضور دے نال تے آپ نے اذان دیتی ایک چھوٹی جی عمر دے مدنی منا کہہ لو چھوٹی عمر سی ابو محذورہ اے نہ اجے اسلام قبول نہیں سی کیتا سفر دے وچ حضرت بلال نے اذان دیتی اللہ اکبر اللہ اکبر حضرت بلال جدو اذان دیتی انہاں سنی تے انہاں نقل اتارنی شروع کیتی جدو انہاں نقل دے وچ اذان پڑھی نا مذاق دے طور اتے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے سنیا تے انہاں دی آواز میرے نبی نو بڑی چنگی لگی میرے نبی نے ابو محذورہ نو کول بلایا تے فرمایا پھر پڑھ فرمایا اچھا بولو گے سبحان اللہ ابو محذورہ ذرا پھر پڑھ ابو محذورہ آدھے میرا دل تو کوئی نہ کرے پڑھن دے پر میں کھلو گیا میدان دے وچ میں اذان پڑھا مینوں آمدی کوئی نہیں جتھے بھلا مینوں نبی دسے جتھے میں اڑ جاں مینوں نبیاں دا تاجدار دسے انج پڑھ آدن میں اذان پہ پڑھنا حضور نے اپنا ہاتھ چکیا میرے چہرے اتے ماردیاں اپنا ہاتھ میرے سینے اتے کھڑیا ابو محذورہ آدن جو حضور دا ہاتھ میرے سینے تے لگا میرے دل دے وچ آمنہ دلال دا پیار آ گیا میرے دل دے وچ اسلام دی محبت آ گئی اللہ نے کلمہ دی توفیق عطا فرمائی میں حضور دا کلمہ پڑھیا تے پھر مکے دے وچ میری ڈیوٹی لگی اذان دین دی مدینے دا مؤذن بلال سی مکے دا مؤذن حضرت ابو محذورہ سی حضرت حشر دا میدان ہوئے گا سورج سوا نیزے تے ہوئے گا میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال جڑا نا اے مؤذناں دا سردار ہوئے گا تے حشر دے میدان دے وچ انبیاء کرام اپنی سواریاں اتے آن گے تے حضرت بلال بھی اپنی سواری اتے آن گے حضرت بلال حشر دے میدان دے وچ پتہ کی کرن گے اذان دین گے یا اللہ جڑا اچھا بولے حضرت بلال دے نال جنت جائے حضرت بلال حشر دے میدان دے وچ اذان دین گے تے میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بلال حبشی دی اذان حشر دے میدان وچ گونجے گی تے نبی بھی اذان سنن گے صحابہ بھی اذان سنن گے اہل بیت بھی اذان سنن گے پوری خلقت حشر دے میدان دے وچ حضرت بلال حبشی دی اذان سنے گی